گم سم رہن لئی، چپ چپ رہن لئی، ہری پتی کوئی نہیں لیپی۔ اوئے ویہلڑ، کوئی کم وی کر لیا کر، سارا دن ویہلے رہنا ہوندا۔ چل اپنی ماں نوں کہہ روٹی پکاوے میرے لئی۔ اوئے ابا، اج فیر توں پی کے آ گیا۔ ہن آہ ویکھ، امی نوں نہ ماریں۔ توں جدوں وی پی کے آندا، امی نوں آندیاں سار کٹنا شروع چا کرنا۔ چل چل، بکواس۔ جیہو جیہی کوکو، اوہو جیہے کوکو دے بچے۔ پی کے آ گیا۔ میرا گھر اے، میں اپنے بھلوں پینا، وچوں جمے سمجھان ٹر پئے نیں۔ پی کے آ گیا نا، امی نوں نہ ماریں، امی نوں نہ ماریں۔ وڈا امی والا، ویہلڑاں دا ٹبر، سارے ہن دے گل ایتھے آ پیش پئے نیں۔ میں ویکھ کے حیران آں، مرد دی عزت ای نہیں ایہہ گھر چ، کیویں دیاں عورتاں نیں۔ امی آ گئی، امی آ گئی، جلدی کر۔ او بیٹھی اے توں، بیٹھی اے توں۔ بابا نا۔ روٹی نہیں دینی، روٹی ٹائم تے نہیں دے سکدی۔ اوئے اگوں نہ ہوویں، پچھے ہٹ جا۔ اے ابا نا۔ پچھے ہٹ جا، روٹی نہیں دے سکدی۔ اے ابا نا۔ او چل، چل روٹی پکا۔ جانوراں وانگوں بیٹھی اے۔ میں دینی پٹھے ہتھ دی۔ جا یار ابا نا۔ عزت ای نہیں مرد دی۔ جا یار جا۔ مرد تاں جیویں اس گھر دے وچ کتا، میں تینوں کہیا ای روٹی دا۔ یار اللہ دا ناں ای، لیاندی اے، روٹی لیاندی اے۔ ہنے لے کے آ روٹی، اوتھے میں بہنا، میرے بہن توں پہلاں روٹی ہووے اوتھے۔ آندی، آندی۔ حد لا چھڈی ایہناں نے۔ سارا ٹبر گندا پیش پیا۔ سارے ویہلڑ ایتھے جمع ہو گئے نیں ٹکر بھن۔ ایہناں نوں پتہ ای نہیں گھر دے وچ روی دا کی اے، مرد نال کیویں چلی دا اے، مرد دا کیویں خیال رکھی دا۔ کداں دی زنانی، اوہو جیہی اولاد نوں ایہنے تربیت دتی اے۔ کیہو جیہا ٹبر پیش پیا میرے۔ آ جا۔ ہیں؟ ہاں ابا۔ اوئے، او ویکھدا کیویں اے میرے ول؟ تینوں کنی واری کہیا، پیو آں تیرا میں۔ اکھ نیویں رکھیا کر، نیویں رکھیا کر پیو دے اگے اکھ۔ پتہ نہیں اپنے آپ نوں سمجھدے کی نیں، سارے میرے تے گورنر لگے ہوئے نیں، مینوں آنے وکھان تے لگے رہندے نیں۔ جا اپنی ماں نوں لے کے آ، اوہنوں کہہ ابے دے پیر گھٹ، تھک گئی اے۔ تہاڈے خاطر ذلیل ہو گئے آں، تھک گئے آں۔ جلدی لے کے آ۔ او کتھے مر گئی؟ جلدی آ، تینوں کہیا جلدی آ۔ پیر گھٹ، ایتھے بہہ۔ گھٹ، پیر گھٹ توں۔ ایہہ انج گھٹی دے نیں پیر، ہتھاں چ آسرا ای کوئی نہیں۔ روٹی نہیں کھاندی توں، روٹی نہیں کھاندی۔ ابا نا، نا، اللہ دا۔ نہیں کھاندی روٹی توں۔ ابا پیر گھٹنے، گھٹنے۔ بہہ جا، گھٹ جا یار توں۔ حد ہوئی، مرن دے میں آیا۔ میں کہیا میں تیرے چٹی ہتھ، تیرے جاتا مارے تیرے چٹے ہتھ نیں۔ نا، ابا نا، اللہ دا ناں۔ اے ابا نا۔ گھٹدی۔ اوئے ہتھ ٹٹے آ، ٹٹے آ ہتھ تیرے۔ او گھٹ، گھٹ، گھٹ توں۔ وڈا ماں دیاں فکراں والا۔ بس ماں دی فکر اے، پیو بارے نہ سوچیا جیہڑا تہاڈی خاطر ذلیل ہویا پھردا اے۔ کوئی ہوش ہوندی اے، کوئی مت ہوندی اے۔ چل، چل جا، چل آ جا میرے واسطے، نکل چل، نکل۔ بدتمیز۔ چل پانی لے کے آ، چل۔ حد ہو گئی اے۔ پتا نئیں گھر دے وچ بندے نوں رکھنا کیویں، پیو نال کیویں گل کری دی اے۔ کوئی تمیز، کوئی شرم، کوئی حیا ہوندا، کجھ وی نئیں ایہناں دے اندر۔ ویہلڑ کسے طرح دے نہ ہون تاں۔ Class stand up. بیٹھ جاؤ، بیٹھ جاؤ۔ السلام علیکم بچو۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ سب ٹھیک ہیں؟ اج میں تہانوں اوہ مشق کران جا رہیا ہاں جیہدے نال تہاڈے وچ خود اعتمادی پیدا ہووے گی۔ اک اک کر کے سٹیج تے آؤ، اپنے والد، اپنے باپ دے بارے دسو کہ تسی اوہنوں کس نظر نال ویکھدے نیں۔ چل آ ذیشان، پہلے توں دس۔ بچیاں ول منہ کر۔ السلام علیکم دوستو، میرا باپ میرے واسطے ہیرو ہے۔ بہت خوب بھائی، ذیشان دا باپ اوہدے لئی ہیرو ہے۔ ضیاء، ہن توں اپنی رائے پیش کر۔ میرا باپ، آہا، پتا ہے تیرا پیو نشئی ہے، پتا ہے۔ اوئے، تمیز کرو، اخلاق دے دائرے چ رہو۔ آہا، پتا ہے تیرا پیو نشئی ہے، پتا ہے۔ اوئے ابا، اوئے ابا، اوئے ابا، اوئے ابا، اوئے امی، اوئے ابا فوت ہو گیا۔ اوئے ابا، ساڈا تے اس جگ تے تیرے علاوہ کوئی وی کوئی نہیں ابا۔ کی ہو گیا؟ بالاں نوں چھڈ کے ٹر گیا۔ کہندے توں گل پہلا سا۔ اوئے اچھو، توں سانوں کیوں چھڈ گیا ایں؟ آ بولدا کیوں نہیں؟ آ ساڈے نال گل تاں کر اچھو، بول تاں سہی، توں کیوں نہیں بولدا؟ اے ابا، مینوں سکوٹر دے جھوٹے کھواندے سی۔ اے آ ویکھ، بال روندے نکے نکے آندے نیں، ہن بول تاں سہی۔ اے آ ویکھو، رب دا واسطہ جے، ایہناں نشیاں دے کاروبار نوں بند کر لو تے ہور بچیاں نوں یتیم نہ کرو اے۔ بچو، عظیم انسان اوہ ہے جیہڑا اپنے وڈیاں دا احترام کردا ہے تے چھوٹیاں نال محبت رکھدا ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی، آ لو کتاباں لے لو تے کسے ہور بچے نوں دے دیو۔ کیوں بیٹا ضیاء؟ میں اس توں اگے نہیں پڑھ سکدا۔ کی ہویا؟ سر جی، تہانوں پتہ ہے، جدوں کسے پرندے دے پر کٹے جان تے اوہ کی اڈ سکدا ہے؟ تے فیر میرے وی پر کسے ظالم شکاری نے کٹ لئے نیں۔ پتہ نہیں کدوں تک ایہہ نشیاں دے بھانبڑ مچدے رہن گے تے خانداناں دے خاندان ایہناں بھانبڑاں دے وچ سڑدے رہن گے، ایہناں بھانبڑاں دے وچ سڑدے رہن گے۔